السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جہان سارا تو پھر لے پاویں، جہان سارا تو پھر لے پاویں، کعبے ورگی جگہ نہ مل سی، حسین جگ دے جے مل کے آویں، حضور ورگی ادا نہ مل سی، شفاعت آقا نے جس دی کیتی، شفاعت آقا نے جس دی کیتی، وچ حشر دے سزا نہ مل سی، ہر نبی نے اعلان کیتا، توحید باجو خدا نہ مل سی، او لوگو کون داتا کون پروردگار سونا، اللہ اللہ اللہ۔ گجرات شہر تے گردو نواز دے رہن والیو، اساں کنوں مشکل کشا منیا، کنوں حاجت روا منیا، میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے، میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے، حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے، میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے، تو مالک کل جہان دا، تو مالک کل جہان دا، زمین آسمان دا، تو مالک کل جہان دا، زمین آسمان دا، فلک والے فرش والے، فلک والے فرش والے، خزانے سارے تیرے نے، حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے، میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے، انتہائی توجہ طلب جملہ میں پیش کرن والا، اللہ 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 سونے دی خالص توحید دا اعلان انج کیوں نہ کریے، روزے بھی نمازاں بھی نظرات نیازاں بھی، روزے بھی نمازاں بھی سب نظرات نیازاں بھی، عبادت ساڈی تیرے لئی، عبادت ساڈی تیرے لئی، نظرانے سارے تیرے نے، عبادت ساڈی تیرے لئی، نظرانے سارے تیرے نے، میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے، شاہ سارے گدا سارے نے تیرے تو فدا سارے، شاہ سارے گدا سارے نے تیرے تو فدا سارے، اس حوالی سارے تیرے نے، اللہ سونیا اس والی سارے تیرے نے، دیوانے سارے تیرے نے، حمد تیری ثنا تیری، حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے، عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ جمال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، صرف دو تین جملے تے میرا سلام ہے، کدی نظراں تے ٹکایا کرنا میرے ویر، اللہ دے قرآن تے تیرا بھی دل بولے گا، وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے، وچ قرآن نبی جی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے سوہنیاں باتاں لکھیاں نے، وچ قرآن نبی جی دیاں نعتاں لکھیاں نے، ہر ورکے تے سوہنیاں باتاں لکھیاں نے، پڑھ کے ویکھ الحمد تو لے والناس تائیں، پڑھتے صحیح الحمد
تو لے والناس تائیں سرکار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے سرکار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے سوہنیاں باتاں لکھیاں نے میں صدقے جاواں کیسا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے سوہنیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی جی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے سوہنیاں باتاں لکھیاں نے سوہنے دی سوہنی زلف نو رب واللیل کہے سوہنے دی سوہنی زلف نو رب واللیل کہے جیویں دیاں ہوندیاں کالیاں راتاں او جیویں دیاں ہوندیاں کالیاں راتاں لکھیاں نے وچ قرآن نبی جی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے سوہنیاں باتاں لکھیاں نے السلام علیکم